میرے امام نے کئی یزیدیاں نو باسل جہنم کیتا تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا جڑے بلے امام سواری تو زمین والے آن لگے خیمیاں والے بے کے رون لگے پہ شمر کہن لگا پتران دیاں لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالمہ میں رونا اکبر نے ڈگ دیا منو آواز ہماری عباس نے ڈگ دیا منو آواز ہماری اونو محمد نے ڈگ دیا منو آواز ہماری میں کنو آواز ہمارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا ہوں آجائیں تے سیدہ زینب فرما لگیاں ویرا تو قربانی دے کے تے اپنا حصہ ڈال جا میں پردہ کر کے کربلا چ اپنا حصہ پا جا مانگی تیرا میرا وعدہ رہا جدو ممبر تے بیٹھ قیامت تک لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نا نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرن گے میرے امام سارے نے مل کے جدو خیمے چو نکلن لگے نا اچانک خیمے چو کی آواز آئی حضور تو انو امی دا واسطہ آجے نہ جایا جائے آواز کے لیے حضرت بی بی ام رباب دی شیخ پورا دے نوجوانو کربلا چ امام حسین دی تین بیویاں سن ایک حضرت ام رباب جڑی حضرت سکینہ تے حضرت علی اصغر دی امی جان سن ایک حضرت ام لیلہ جڑی حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن ایک سن حضرت بی بی شہر بانو جڑی حضرت امام زین العابدین دی امی جان سن امام علی مقام دی جڑی سب تو لاڈلی بی بی سی حضرت ام رباب سی امام علی مقام نے ایک عربی دے شعر وچ فرمایا کہ جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد حسین دا دل نہیں کردا آخری ویلے حضرت رباب دی آواز حضور امی دا واسطہ اجے نہ جایا جے میرے امام خیمے چ واپس آئے فرمایا رباب انہوں کیوں بلایا عرض کی حضور میں اپنے واسطے نہیں بلایا او ویکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی حضور اپنی بیٹی نو جاندے ہوش کرا جو شیخ پورا دے لوگو 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی جنہیں دکھ کدے ویکھے نہیں سن ہر ویلے باپ دے سینے تے کھیڑن والی رات ستی تے اچانک ماں دی آواز آئی اٹھو بچے ہو اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں سکینہ دی رات ویلے اٹھی تو انہوں پتہ لگے اسی مدینہ چھڑ کے مکے جا رہے ہیں 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ نہیں روئی وہ بچی مکے تو ٹری تے کربلا تے میدان تک آئی وہ نہیں روئی 2 محرم نو کربلا ڈھیرے لگی وہ بچی نہیں روئی 7 محرم نو پانی بند کر دیتا گیا بچی نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی وہ بچی نہیں روئی او دے سامنے چاچے عباس دے بازو کٹے گئے وہ نہیں روئی او دے سامنے او دے ویر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دیا پسلیاں ٹوٹ گئی وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں جب میں رو پئی نا تے میرے بابا رو پینے اور نہیں روندی کہ میرے بابا نہ رو پینے اس صبر دا پہاڑ بن کے کھڑی گئی پر جدو بابا ٹورے نا تے اس بچی دے زبر دے سارے بندن ٹوٹ گئے وہ چیخ مار کے تے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میری ملت دے نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچے بے ہوش ہوئے کہ لوگ پانی پہ پلان دے سن میں پوچھا بچی نو کی ہویا کہنے لگے اسی صاحب ایدہ ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد ہونا بچی نے باپ جاندہ دیکھا تے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں نے خیال آیا دے باپ نے تے 2 سال بعد ہونا تے رون دیئے اوہ کہ میں روئی ہوئے کہ جنہوں پتا سی میرے بابا ٹر گئے تے مڑ آنے کوئی نہیں تیاں والے بیٹھے ہو تیاں نو پیوان تے بڑے مان ہو دے بڑی عید گزری نا تو سب ایک شعب گیا اپنے بیٹے بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جاتے ویران کو لوگ اپنے نہیں مانگ دیاں ابو کو لوگ مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوندہ باپ بیٹیاں نو انکار نہیں کرتے آج بھی کوئی جھڑک مار دے میں نا اپنی بہنوں تے باپ کہندہ نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو جے جوندہ ہے اس ویلے دیاں اپنے دل سے کہندی ہے یا اللہ میرا باپ جوندہ ہی رہے یہ پوچھنا ہے نا باپ دی قدر تے جا کے سے یتیم کو لو پوچھ رب کعبہ دی قسم ہے اور بچہ بازار وچ گزر جائے نا اپنے باپ دی انگلی پکڑ کے تو انہوں انج لگتا ہے جی سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے کدے غور کیتا ہے جو کو کسی بچے نو تھپڑ مارے تو بچہ پہلی گل کرتا ہے میں اپنے ابو نو دساں گا کیونکہ انہوں اپنے باپ تے مان ہوتا ہے میرے باپ نے انہوں پوچھ لینا ہے
یتیم سارے زمانے دی جھڑکاں کھا کے بھی نہیں بول دے کیونکہ وہ کنوں دسن جدا باپ ہی ٹر جاوے میری ملت نوجوانوں دعا کریا کرو کسی دن ماں تے باپ دا سایہ نہ جاوے ہمیں قدر حضرات میرے امام نے سکینہ نو گودی چ لے کے فرمایا اٹھ سکینہ جاندی والی بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا بارو شمر دی آباد حسین جلدی کر بہرا میرے امام نے بیٹی نو چوکے سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلے آن تے میری سکینہ دا خیال رکھے آجے فرمایا میری سواری جدو خالی آئی نا تینے بابا بابا کہہ کے رونا ہے انہوں ماں والا پیار بھی دیا جاتے باپ والا پیار بھی دیا جاتے سیدہ زینب فرما دیا ویرہ تو جا میں تیری سکینہ نو اینج پالا گی میں تیری قبر دے جھاڑو دیا کروں گی سکینہ تیری قبر دے قرآن پڑھیا کرے گی میرے امام سکینہ نو چھوڑ کے تے آپ آکے سواری تے بیٹھے نا تے بکھا تے سواری مڑ مڑ خیمے بل بیخ رہی ہے میری ملت نوجوانوں امام علی مقام نے مڑ کے جدو خیمے بل بکھا نا تے کہ رنگ دے ماں سکینہ نو ہوش آ گیا وہ پردہ دار سیدزادی خیمے چوتے نہیں نکل سکتی پر انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو نکالے سکینہ رو کے بھی آخ دیئے پاپا یا جنہ جایا آجے کہری پاپا سکینہ مر جائے گی کہن لگی میں گھوڑیا میرے پاپا نو لے کے نہ جائیں میرا چاچا عباس گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا اجے میرا ویر قاسم نہیں آیا اجے میرا ویر اصغر بھی نہیں آیا میرے امام نے گھوڑے تو زمین دے آکے سکینہ نو سینے لایا فرمایا نہیں سکینہ بیٹی چھپ کر جائیں جلیں خریدا سکینہ نکے نکے آتے جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لیا کہ دھیاں نل بھی جلیں خریدا فرمایا سکینہ بیٹی رونا بیٹی میں پانی لے کے آنا سکینہ گھٹے کے جب مار لیا کہن لگی بابا چاچا یا باس پانی لین گے نہیں آئے بابا لا جایا جے نہ پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہا جانا کہن لگی بابا میں کدے سینے پہ سویا کران گی مدینے کدے نال جوان گی آپی سگرہ نے پوچھنا بابا کتھین میں کی جواب دیوان گی بابا میں روان کی چپ کون کرے گا کہن لگی بابا میں کدے سینے پہ سوان گی فرمایا سکینہ امین السا جائیں کہن لگی امینہ تے اصغر سودا ہے فرمایا دیئے مدینے دیا گلانے انہوں تے امینہ اول سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا انہیں نکے نکے آتھے جوڑے ہیں کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جان دیا دس جو یتیم کنو یا خدینے فرمایا سکینہ کیوں پچھنی ہے کہن لگی بابا خیمے جس سارے پہ آخدینے سکینہ یتیم چلی ہے سینے لا کے فرمایا نہیں بیٹی سکینہ ہو جدہ باپ مر جائے وہ بچہ یتیم آندائی سکینہ گھوٹے کے جب فوار لے آؤ کہن لگی بابا میں نہیں جان دینا بابا مجھنو یتیم لاؤ کرے آجے بابا یتیم تھے نکرہ جبے کے روندے بابا یتیم کندہ نہ لگ جاندے بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں بابا میں نہیں جان دینا کلا دھیاں دے باپ مر جاؤن اوتے بھی رنگ لیوں دیانے کتھے جاوانگی ویر بھی ٹر گئے نوجوانو یا سمان دیا پورا بھی رونے لگے پہیں آؤ تیرے امام نے فرمایا زینب خیمے جو بار آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب نے کھج کے سینے نہ لے اتارے آؤ کہن لگی پپی اماں تو کڑیاں بابا بیخ لین دے تینو بیر نہیں لبنا ملو بابا نہیں لبنا سیدہ زینب کھج کے سینے نہ لے اتار کے خیمے بل جاؤ رہی ہوں فرما دیا نے شالا مرننا کوئی بیر کسے دے کہ نہ ہون نمانیاں بہنوان جس بین دا ویر نہ کوئی اس کی
دنیا تو لینا میرے ایمان سکینہ نے روندیا چھڑ کے کربلاؤں دے میدان آئے نوجوان خطبہ ارشاد فرمایا لوگو دنیا چے ایک کوئی حسین ہے ایک کوئی میں نبی دا دو طرح دنیا تے رہ گیا فرمایا ظالموں میں نو قتل تے شہید کر کے دوزخ نہ کمایا آج نوجوانوں نے یکھا تقریرہ نہ سنا حسین ساڑے مقابلے تے آ جاؤ میرے امام نے کئی یزیدیاں نمازل جہنم کیتا تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتیتے دیت نماز کھلوتا جڑے بلے ایمان سواری تو زمین والے آن لگے خیمیاں والے کے رون لگے پہ شمر کہن لگا پتران دیاں لاشاں تے نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالمہ میں رونا ہوں اکبر نے ڈگ دیا منو یا آواز ہماری عباس نے ڈگ دیا منو یا آواز ہماری اونو محمد نے ڈگ دیا منو یا آواز ہماری میں کنو آواز ہمارا پیچھے ہے ہی کوئی نہیں او ظالم نبی دا باغ جوڑ دیتا آجے تیرے ایمان زمین پہ آن لگے ایک سفید رنگ دی جھولی ظاہرے ہوئی نلے آبادی آئی آج آوے پردیسی بچے آؤ وے میں چھک لواں بچے جھولی شالا جان تو زخنوں سارے جنہ لاش مٹی وچ رولی آستانہ عالیہ چورا شریف حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب شاہ جی قبلہ کاری صاحب قبلہ علامہ سے صاحب اسی فجر دی نماز پڑھن جائیے نا تو ظہر تو پہلے گھر آ جانے اسی ظہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جانے اثر پڑھن جائیے تے مغرب پڑھن جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے او دی قدرت نو مطلوب سی کوئی ایک انج دا بھی نمازی آوے جڑا آوے پر جاوے نہ ہو کربلا دی تپ دی دیتے پھر حسین نے سجدے چے سر رکھ کے عرض کی تھی لے میرے عمال کا میں سجدہ کرن لگا لوگ تے سجدے جو سر چک لیں دے نا میں قیامت تک سجدے چی رواں گا انہاں پھر سجدے چے جان قربان کی تھی میرے نبی نے فرمایا کہ جڑا جس حالت چ مرے گا قیامت نو اسے حالت چ اٹھے گا شیخ پورا والیو کدے سوچے آج دنیا نے قیامت والے دن قبران چو اٹھنا ہے حسین نے سجدے چو اٹھنا ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے پر آؤ میں تو انہوں ایک اور سجدے دا بھی ذکر سنا دے یہ لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آن زینب دے سجدے نو کروڑاں سلام جنہ موقعاں تے عورتاں وین کر دیا نے نا انہاں موقعاں تے زینب سجدے بھی کر دی سی پتران دیاں لاشاں سامنے تے اکبر دی لاش سامنے تے ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے تے وہ اثر دی نماز پہ پڑھ دیئے امام زین العابدین فرماتے نے مدینہ تو ٹورے تے مدینے مڑ آؤں تک 6 مہینے جب میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑدا نہیں ویکھیا آنے کربلا والے دے سجدے اج اسی امام حسین دے محب تے ہیں وہاں تے اسی پیار تے کرنے اسی دعوے تے کرنے پر سجدے تو دوڑ جانے کربلا والے دے تے پیغام ہی سجدہ ہے
انہاں چپے چپے تے کربلا تے ہر ظلم سہ کے تے صبر بھی کیتا تے نال سجدے بھی کیتے اے ذکر امام حسین سنن آن والے ہو توہانو امام حسین دا آئے پیغام تے سیدہ زینب دا کربلا دا آئے پیغام او میرے نانے دا کلمہ پڑھنے والے سجدہ نہ چھوڑے آجے نماز نہ چھوڑے ہر ویلے باوضو ریا کرو تے نماز پڑھے جدو اذان ہوئے تیری دوڑ مسجد وال لگ جائے اے یار دی مس کال آوے نہ مس کال آوے تو ہاڑے کل پیسے نہ ہومت تو تسی جیز والے کو لوں ایڈوانس لوڈ لے کے تے اپنے یار نو فون کر کے پوچھ دیو کہ تو مس کال کرائی سی خیرے میں نو کیوں پلایا کیوں کال کی تھی یار دنو یار مس کال دے وے تے تو نو کال کر کے پوچھنا ہے رب تنو 5 مرتبہ کال کر دے تو سن دا ہی نہیں روزانہ تینوں مسجد سپیکر چو 5 مرتبہ اللہ دی کال ہو دیئے کہ آجا حی علی الصلاح حی علی الفلاح ادھر تو جاؤں ہی نا ذکر امام حسین دا مقصد ہے کہ تسی آج جدو اس محفل چو اٹھ کے جاؤ تے اپنے رب نال عہد کر کے جاؤ کہ یا اللہ جب تک زندہ رہاں گا میں کوشش کراں گا میرا سجدہ قضا نہیں ہوئے اس محفل دا پیغام نا محافل دا مقصد ہے کہ اسی صرف ذکر حسین نہ کریے اسی کردار حسین بھی اپنا لئیے سانو کہنا نہ پہوے عاشق رسولہ نہیں تینوں ویخ کے دنیا کے عاشق رسول ہے عاشق رسول فرعون دے دربار چے کہ میراسی سی وہ حضرت موسیٰ دیاں نکلہ اتار دا سی تے فرعون ہس دا سی جی میں حضرت موسیٰ ٹور دے سن نا ان جو ڈنگوری پکڑ کے نا اسا پکڑ کے تے میراسی بھی چل دے تے فرعون ہس دے حضرت موسیٰ دی زبان چو لکنت سی وہ میراسی بھی توتلا بول دے جان بوجھ کے تے فرعون ہس دے حضرت موسیٰ نو بڑا دکھ لگا تے عرض کی تی اللہ جدو فرعون نو غرق کرے گا نا دریائے کلزم دے اندر تے آ جڑا مراسی ہے نا انہوں پہلے غرق کری انہوں پہلے ماری اے فرعون نہیں ہے انہوں پہلے ماری جدو فرعون دریائے کلزم میں غرق ہو گیا نا تے حضرت موسیٰ بڑے راضی کے شکر ہے فرعون تو جان چھٹی نال میراسی تو بھی چھٹی مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراسی سامنے گانا گاندا پہ آوے آپ نو خیال آیا تھے عرض کی تھی یا اللہ میں آنکھیں سی فرعون بعد اچ ماری میراسی پہلے ماری وہ مر گئے پھر بچ گئے اللہ نے فرمایا موسیٰ مار تے دیواں پر کی میں مارا نقلہ تیریاں کردہ ہے نقلہ تیریاں کردہ ہے وہ جڑا موسیٰ دی بے ادبی دی نیت لے کے موسیٰ دی نقل مارے رب نو ڈبن نہیں دیندہ تے جڑا کملی والے دی محبت چ سونے دی نقل مارے رب انہوں دوزخ چ سڑن دین لگا نقل سونے دی مارو حضور دی نقل کرو نبی پاک نے دنیا تے آؤندیاں سجدہ کیتا اے حسین نے جاندیاں سجدہ کیتا پتہ لگیا نبی دا تے حسین دا تے علی دے گھر دا تینوں تے منو پیغام آوے سجدہ کرے آجے سجدہ کرے آجے نماز وچے نہ سود وچے نہ ساد وچے حسین دسیا نبی دی منشا نہ ناز وچے نہ نیاز وچے سلام پھیرن تو بعد ناصر ہر ایک دی ہندی نماز پوری حسین سجدے چ سر کٹایا حسین اج وچ نماز وچے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین سبحان اللہ میں دینا پڑیا کرنا وا نانے دا دین بچا ہویا زینب دیا سونیا ویران کربل وچ عشق نماز دیاں کر چھڑیاں حسین اخیران اے جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے انسان دی عظمت ہے کہ جھک جاوے اپنے رب دی بارگاہ جھک جاوے جدو قیامت نو نمازی ہونے نا اللہ فرمانا نمازی ہو جاؤ جنت چونا کہنا یا اللہ بتان دی پوجا کرنے والے بتان نہ لگے نے درختان دی پوجا کرنے والے درختان نہ دوزخ چ گئے نے یا اللہ جڑے چند ستاریاں دی پرستش کردے نے اپنے معبوداں دے نال گئے نے تے اساں اپنے معبود نال جانا ہے اللہ فرمائے گا نمازیو کی چاہندے ہو تے نمازی کہن گے یا اللہ ساری زندگی سجدے کر کر آیا دیدار ہی کرا دے اللہ پھر سامنے آ کے آکھے گا لو اگے ان ڈٹھیاں سجدے کر دے سو اج ویکھ ویکھ کے سجدے کرو
کیا لطف آوے گا اس ویلے نمازی نو جدو رب نو ویخ ویخ کے سجدے کرے گا، جدو ویخ ویخ کے سجدے کرے گا۔ نوجوانوں آخری بات کرو جڑے ویلے کربلا دے میدان دے بعد شہزادے نو گرفتار کر کے جڑے ویلے قیدی بنا کے کربلا دے میدان جو یزید دربار وال لے کے جا رہے، اے بی بی زینب قیدن بن کے اے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی اچانک امام حسین دے سر والا نیزہ زمین کھب گیا، یزیدی زور لگا دینے نیزہ نہیں اکھڑ دا۔ حضرت امام زین العابدین یزیدی پوچھ دینے اپنے باپ کو پوچھ ٹردا کیوں نہیں؟ زین العابدین نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا میرے کو کھوڑے نہیں کھادے جاندے ہیں، عرض کی تھی بابا ٹردے کیوں نہیں؟ امام حسین دے لبوں سے آواز آئی، فرمایا پترا کیوں ٹرا میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے۔ سیدنا زین العابدین دوڑن لگے پیروں دیاں بیڑیاں کو دوڑیا نہ ہو جائے، فرمان لگے پپو جان ذرا ویکھیا جے میری بہن سکینہ کتھے رہ گئی ہے۔ سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لیٹی ہے، کہن لگی پھپھی ماں ایک یزیدی نے میرے منہ تے تھپڑ مارے آئے، میں کہندیاں بابا رک جاؤ مینوں نال لے جاؤ۔ سیدہ زینب چکے سینے نال لایا اپنی سواری تے لے آ کے گودی چ تھپکی دے کے فرماندیاں نے سکینہ بیٹی 2 دن اور صبر کر جاؤ، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بندی رہے گی۔ تھپکی دے کے فرماندیاں نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی ہوئے ہوئے ایک ککھ جی نہ تھی بارے تاری مار اڑاؤ نہ باہو اسی آپے اڈن ہارے۔ انہوں نے پوچھا کہ میرے کو آج کی سننا ہے، انہوں نے کہا جو دل کر دو سنا دیو، پر سانو واقعہ کربلا دا کچھ حصہ ضرور سنایا جی۔ تو میں انشاءاللہ العزیز تو انہوں کربلا دے میدان تک لے کے جانا ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ ہے کہ جز پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یوم ندعو کل اناس بامامہم، اللہ نے فرمایا سی قیامت ہر کسی نو دے امام نال بلاواں گے۔ یاد رکھیے گا کہ کفر دے بھی امام ہوندے نے تے اسلام دے بھی امام نے، گناہ دے بھی امام ہوندے نے تے نیکی دے بھی امام ہوندے نے۔ یزید بھی ظالمہ دا امام ہے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دیواری آئی تو گرامی قدر حضرات اسی اہل سنت و جماعت جو فلیکس بنوانے ہیں تے اتے لکھنے ہیں ذکر امام حسین کانفرنس، اسی امام حسین دے نام نال امام ضرور لکھنے ہیں۔ یہ دی وجہ کی اہل لغت نے ارشاد فرمائے کہ امام کنو کہتے ہیں۔ یاد رکھیے گا کہ کلاس دے وچ قاری صاحب دے سامنے جڑا بچہ بیٹھ کے پہلی لائن دے اندر روزانہ جڑا بچہ پہلے بچیاں دے وچ بیٹھ کے قرآن مجید پڑھے سبق پڑھے اس بچے نو لغت امام کیا جاتا ہے، مسجد دا بھی امام ہوتا ہے۔ اہل لغت نے ارشاد فرمایا کہ پہلی دا بننا کھیت دی تقسیم واسطے کسی زمین دے خطے نو تقسیم کرنے واسطے جڑا خط لگایا جاتا ہے جنہوں پنجابی چ بننا کہتے ہیں، لغت انہوں بھی امام کیا جاتا ہے۔ تسبیح دا بھی امام ہوتا ہے، مسجد دا بھی امام ہوتا ہے۔ علماء نے فرمایا کہ مستری معمار ایک دیوار نو سیدھا کرنے واسطے درست رکھنے واسطے جڑی دھاگے دی ڈوری باندھے نے جنہوں پنجابی چ سال کہتے ہیں، لغت انہوں بھی امام کیا جاتا ہے۔ امام دا مطلب کہ یہ صدر کا امام کے انسان دے سینہ نو بھی امام کیا جاتا ہے کیونکہ یہ انسان دے اگے اگے چل رہا ہے۔ ہن گرامی قدر حضرات اللہ نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم، اللہ فرماتا سی قیامت انہوں ہر کس نو دے امام دے نال بلاواں گے۔ میں لفظ امام تے پہلے رب دا قرآن پڑھا بھائی، میں شیخو پورے بیٹھا نا، شیخو پورا والے ہو، میں جدو بھی شیخو پورے آیا میں کدے مایوس نہیں گیا سبحان اللہ والو۔ تسی اے لال ٹوپیاں والے ماشاءاللہ جنہیں بھی دوست احباب سفید ایک دوجہ والنا بیکھو میرے وال بیکھو بھائی، میں اشارہ کرنا کہ میری محبتاں ہوندیاں نے، میں
انہاں نو خراج پیش کرنا جڑے روزانہ میں محفل وچ ویکھنا نا تے میں جڑے نام لینے کئیاں دے میں نہیں بھی لے سکیا مگر نام لینا ضروری نہیں ہوندا اس واسطے لئیدا ہے کہ اے ضروری ہے کسی دی تعریف کرنا اللہ بھی کہندا الحمدللہ رب العالمین اللہ بھی کہندا میری تعریف کرو رب بھی کہندا میری تعریف کرو میں نے کہو کہ یا اللہ حمداں ساریاں تیرے واسطے نے انسان دی بھی طلب ہوندی ہے کو دی تعریف کیتی جائے اور اچھے کام دی تعریف کرنی چاہیے یہ اپنا کاروبار صبح کرن گے مگر ساری رات جاگ دے نے سفر کر دے نے میرے نال اور محفل سن دے نے نبی پاک دے ذکر دی خاطر آندے نے تو انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دا اس واسطے نام لیا جاندا ہے یہ نہ سمجھو کہ تہاڈا نام نہیں لیا تے ہورے ساری عظمت تھوڑی ہے نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ممبر رسول تے بیٹھا جدوں اس رات دا مل پینا نا قیامت نو اس ویلے تساں سوچنا کاش میں زندگی دی ہر رات ہی کسی محفل وچ ذکر مصطفیٰ سن کے آ جاندا اپنا تے نال دے دا ہاتھ چکی نا اچھا سبحان اللہ فرماؤ کہ آواز پہلے کربلا تے مڑ مدینے جاوے سٹیج والے تھوڑا اچھا بولو میں نے پتہ لگے میں اپنے چ بیٹھا بھائی میں دعا کرنا شاہ جی امین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے کوئی زور نہیں لگایا تو زور لگا کے ہاتھ چوکے نال دے دا بھی تے اپنا بھی یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے میں یہ تو تقریر کر کے انہوں فیصل آباد جانا ہے فیصل آباد میں نکل کے صبح جمعہ پڑھانا ہے جمعہ پڑھا کے میں پھر ناروال جانا ہے انہی میں سبحان اللہ دے دے میرا فیصل آباد تک گزارا ہو جاوے اللہ نے ارشاد فرمایا بھائی دیبت اللہ ابراہیم ربہ بکلمات فأتمہ قال انی جاعلک للناس اماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين تسا سبحان اللہ نہیں فرمائی بھائی میں لفظ امام تے قرآن پڑھن لگا اللہ نے فرمایا جدو اسا ابراہیم علیہ السلام نو آزمایا نا تے او پاس ہو گئے ایک خالق نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا کدوں فرمایا جدو تم امتحان دے کے پاس ہو گیا پتہ چل گیا کہ جنے امام بننا ہوے نا او دے لئی امتحان بڑا ضروری ہے اب تسی سارا سال اپنے بچے نو سکول مدرسہ کالج یونیورسٹی بھیج دیو ٹیوشن بھی پڑھا دیو کیوں اے امتحان دے قابل ہو جائے تے جدو امتحان دے پھر پاس ہو جائے پھر اگلی کلاس وچ جاوے کدے غور کیتا جے کدے اے بھی ویلا ویکھیا جے کہ ماں سجدے چ رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا امتحان نہ ہووے یا اللہ میرے بچے دا پیپر نہ ہووے یا باپ آکھے یا اللہ میں اننے روزے رکھاں گا میرے بچے دا پیپر نہ ہووے نہیں بلکہ ماما کہندی یا اللہ میں اننے روزے رکھاں گی میرے پتر دا پیپر تے امتحان ہووے مگر پاس ہو جائے پتہ لگیا امتحان ضروری ہے کیونکہ امتحان نہ دے تے پاس کیویں ہووے پتہ لگیا انسان لئی امتحان ضروری ہے اور آسان کر دے با مدینے دے بچے نو پتا سی کہ کربلا چ امام حسین دا امتحان ہونا ہے پر کسی نے دعا نہیں کیتی نہ مولا علی نے آکھیا یا اللہ حسین کو امتحان نہ لوی نہ سیدہ زہرا پاک نے عرض کیتی یا اللہ میرے حسین دا امتحان نہ ہووے نہ امام حسین نے عرض کیتی یا اللہ میرے کو ایڈا ڈاڈا امتحان نہ لوی بلکہ نانے نے سینے تے لٹا کے آکھیا اللہم آت الحسین صبر و اجرا عرض کیتی یا اللہ میرے حسین دا امتحان ہووے پر پاس ہو جاوے پھر انہیں امتحان دیتا تے فرسٹ ڈویژن چا پاس ہو گیا کیوں انہیں ٹویشن جو محمد کو پڑھی سی انہیں ٹویشن محمد تو پڑھی فرسٹ ڈویژن چا پاس ہو گئے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ابراہیم میں تینوں لوگاں دا امام بناواں گا اور آسان کراں اے ہونے جدو محفل دے بعد لنگر بنڈیا جاوے نا یا کدھر بھی لنگر تقسیم ہوئے تے تسا ویکھیا ہوئے گا بچیاں دی عادت ہوندی ہے لنگر تقسیم ہوئے تے اپنا حصہ لے کے نا تے بچہ ہوئے تے کہندا میری بہن دا حصہ بھی دیا جے تے بچی ہوئے تے کہندی ہے میرے بھائی دا حصہ بھی دیا جے پتہ لگیا جدو لنگر بنڈیا جاوے پھر اپنیاں دی یاد ہوندی ہے اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں لوگاں دا امام بناون لگا تے ابراہیم نو خیال آیا رب امامت دا لنگر پہ بندا تے اپنی نسل واسطے بھی نہ لے لواں عرض کیتی قال ومن ذریتی عرض کیتی یا اللہ میری اولاد تے میری نسل بھی امام ہوے گی اللہ نے فرمایا لا ینال عہد الظالمین
اللہ نے فرمایا میرا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا. پتہ لگیا رب دا وعدہ ظالمہ تک نہیں پہنچدا. ظالم امام نہیں ہوندا, مظلوم امام ہوندا ہے. پتہ چلیا کربلا چ یزید ظالم سی, حسین مظلوم سی, تے نسل بھی ابراہیم دی. اللہ نے فرمایا ومن ذریتی, ابراہیم نے آکھیا میری نسل جو بھی امام ہون گے. اللہ نے فرمایا ظالم امام نہیں ہون گے, مظلوم امام ہون گے. آ سنی ماما دے پتراں دے چمک دے چہرے جنہ دا دنیا چ بھی امام حسین ہے تے قبر چ بھی امام حسین ہے. او بولے جدا امام حسین ہے. بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. اور آسان کر دے پھر میں اپنی تقریر دا آغاز کراں. گندم دا دانا ہوئے نا, گندم دا دانا انہوں ایک کرسی تے رکھ دیو تے 100 سال تک رکھ دیو, اگے گا نہیں نا. تے اسے دانے نو پکڑ کے جب تھوڑا جا زمین چ دبا دیو تے پھر کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ. پھر اس دانے چ پودا نکلے گا تے پودے دے اوتے سٹا لگے گا تے سٹے چ 100 دانے ہون گے. پتہ لگیا کہ دانے دے وچ پودا بھی ہے سی, سٹا بھی ہے سی, مگر ایتھے رکھ دیو تے پھر نہیں نکلے گا. پر جدوں او دانا زمین چ رول گیا نا پھر انہوں پھل لگیا. انسان بھی جدوں رول جاوے نا پھر پھل لگدا ہے. امتحان بڑا ضروری ہے, امتحان بڑا ضروری ہے. ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو. چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے. نہیں سبحان اللہ باندی نہ بولو تے جے باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ. میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لاں پھر میں تہاڈا رانجا راضی کر دیواں گا. میں لفظ امام تانوں سمجھا لواں کہ امام کینوں کہندے نے تے امام بننا کو سوکھا تے نہیں نا. عارفان دے سلطان نے دسیا امام کیویں بندا ہے. آپ ارشاد فرما دے لیں عاشق ہوویں عشق کمائیں دل رکھی واگ پہاڑا وہ سیسا بدیاں ہزار غلام کر جانی باغ بہارا وہ منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا وہ سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزارا. کوئی مزہ نہیں آ رہا. انہاں ساتھیوں نو سائڈ تے کر لو نمبر صاحب ذرا مینوں بھی کوئی نظر آئے. بھائی جڑے ساؤنڈ والے دے تو میرے درمیان کھڑو نا مہربانی. اسی صاحب نو ذرا ہٹاؤ بچے. پتہ لگیا جنہیں امام بننا ہوئے نا او دے واسطے امتحان بڑا ضروری ہوندا. عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ہو. میری ملت نوجوانوں اللہ فرماتا سی قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے. اچھا او سبحان اللہ بولے جنوں لگدا میرا امام حسین ہے. میں اکثر کاری ساجد صاحب شاہ کی بلا بھائی فیاض مغل صاحب میں ایک مثال دینا. اے تواڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ. آپ فرما دے کہ میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا. آپ فرما دے کہ جدوں ٹرین چلی نا تے ٹکٹ چیک کرن واسطے آیا تے مینوں خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا. آپ فرما دے مینوں خیال آیا یا تے چیک کر مینوں ٹرین تو اتار دے گا یا مینوں گرفتار کراوے گا تے یا میرے کول 11 گنا جرمانہ لوے گا. آپ فرما دے میں گھبرا کے ٹرین دے ڈبے چ چھاتی ماری تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا. تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف. میرے بابا جی حضور تاجدار چورا شریف یوسف المشائخ حضور حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ. آپ دے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا. چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ. تے آپ اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں. میں اچھا جیڑا کسی دے نال ہے او دا تصور کر کے آکھے میں پھر آکھیا جے میں انہاں نال ہاں.
چیک کر جا کے بابا جی نے کہتا ہے حضور ٹکٹ تے آپ نے ٹکٹ 3 چیک کرائیاں بندے 2 سن ٹکٹ 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے پیر افلت خالد الحسن شہزادی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کی لاجپال بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے آپ ہس کے فرماتے نے میں پتا سی کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کو بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماتے نے میں دنیا دیا کھمنالا انہاں میں بچا لیا نوجوان شیخ پورا دے رہنا والے آج میں مفت کٹھے آیا انجی کٹھے آیا کہ قیامت نو اسا جنت والا ٹر پینا ہے فرشتیاں نے پوچھنا گناہ گارو جنت وال کدھر آ رہے ہو اسا امام حسین والی اشارہ کر کے کہنا ہے اسی اونانا آمین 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 اسی اونا نالا کیونکہ انسان نے اپنے امام نہ لاؤنا ہے نا یوم ندعو کل اناس بامامہم تے اسا تے پھر اپنے امام والی اشارہ کرنا ہے نا اسا کہنا اسی امام حسین دے نالا اسی انہا دے نالا اسی انہا دے نالا گرامی قدر حضرات جڑا اونا نال ہو جائے پڑھا قرآن بے مرشد نلمہ کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ اب ایک نالے سجے کھبے ویکھا جے کیڑا بندہ جڑا ہاتھ لے کے آیا نال پر چکدا نہیں نا او دا بیلی نال دا پڑھ کے چکے بولو سبحان اللہ ہاں میں نو پتہ لگے میں سرکار دے جوندے جاگ دے نوکراں جو بیٹھا بھائی گرامی قدر حضرات اللہ نے رضا فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا والذین آمنوا معہو اللہ نے فرمایا قیامت نو نہ اسی نبی نو غمگین کرانگے نہ انہاں نو غمگین کرانگے جڑے نبی دے نال آن گے جڑے نبی دے نال آن گے جڑے نبی دے نال آن گے پتہ لگیا جڑا انہاں دے نال آوے گا اللہ انہاں نو قیامت نو غم نہیں آن دے گا اس واسطے میں کہہ رہا اسی آکھاں گے اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ اسی انہاں نال آؤ پیرے بہو فرما دے نے نال کو سنگی اس سنگے نوکری کلنو لاجنا لائے ہو تم کدی تربوز میں کھین دے پاویں توڑ مکیلے جائے وہ کاواں دے پتر کدے ہنس میں تھین دے پاویں موتیاں چوگے چگائے وہ پر کھارے کھو کدے مٹھے نہیں تھین دے پاویں سامنا کھنڈ پائے